آباتی میرے پیارے ابا جان لما تعبدو تساں کیوں عبادت کریں دے ما انہاں شیاں دی لا یسمعو جرے سن دے کاشے بھی نہیں جرا ککھ بھی نہیں سن سکدے۔ یہ دیکھو تو صحیح یار، حضرت ابراہیم علیہ السلام سر توجہ کرے، حضرت ابراہیم علیہ السلام ایتا بھی آگ سنگنیان ابا جان اللہ مالک کے، اللہ رازق کے، اللہ خالق کے، اللہ اولاد دیوانا لائے، اے دکانہ شکانہ دے وچوں کچھ نہیں تھی دا، سب کچھ اللہ سے ہوتا ہے، اے بھی آگ سنگنیان۔ لیکن اللہ نے، اللہ دے پاک پیغمبر حضرت ابراہیم علیہ السلام نے اے انداز اختیار نہیں کیتا، سارے گل پہلے جرا انداز اختیار کیتا، لا اعلی نفی والا انداز اختیار کیتا، لا یسمعو میرے پیارے ابا جان انہاں دے کان تاں ہن لیکن اے سن نہیں سکدے، کاشے بھی نہیں سن سکدے، توڑے نال ہو تساں نہیں سن سکدے، انہاں دے کناں دے وچ تھوڑ مار کے توڑے الوغت بھی نہیں سن سکدے، پردے تا جاتے رہ گیا تے والا یبصرو توڑے انہاں دے سامنے آ ونجو اے تو دیکھ نہیں سکدے، آنے تا بڑے بڑے کھولی کھڑے لیکن اے دیکھ نہیں سکدے، تے والا یغنی عنک شیئا اگر سنن بھی صحیح بالفرض، اگر دیکھن بھی صحیح بالفرض، لا یغنی عنک شیئا تھوڑے کم دھندا کر سکدے۔ اے معبود ہے میرے بھائیو، اے ترے صفتیں جن دی تساں عبادت کرنے پہ نہیں بلکہ جن دے بارے تساں نظریہ رکھ دے وے بھائی بھاویں او پیغمبر ہوئے، بھاویں او ولی ہوئے، بھاویں او شہید ہوئے، بھاویں او جسم ہوئے، بھاویں او جن ہوئے تے بھاویں او فرشتہ ہوئے، بھاویں او قبر ہوئے تے بھاویں قبر والا ہوئے، ساڈے جتنا بھی اساں ودے ہوں بھاویں سمندر دے وچ کشتی دے وچ پھس ونجو گھومن گھیر دے وچ تے لہراں تے موجاں دے وچ، بھاویں اساں کچے ودے ہوں تے اتاں ساری کوئی سنن والا نہ ہوئے، ہکلے تھی ونجو اندھارا گھوپ ہوئے، نہ ساگو کوئی دیکھن والا ہوئے، جیڑا بندہ ای نظریے دے نال اتھے کھڑ کے حد چاہ کے کہیں پیر کو، کہیں ولی کو، کہیں نبی کو، کہیں فرشتے کو، کہیں جن کو، کہیں قبر یا قبر والے کو سدیں دے جو بھئی اے جناب اتھاؤں کل پانی دے وچوں وی میں نہیں سندا پائے، پانی دے وچوں وی میں کو دیدا پائے، صحرا دے وچ وی میں کو سندا پائے میری گال تے میں کو دیدا پائے، تے والا یغنی عنک شیئا تے سن کے دیکھ کے میرے حال کو جان کے میری ضرورت کو بھی پورا کر دے سی، میری او جڑ وچ میں پھسا ہویا میری تکلیف کو بھی دور کر دے سی، میری پریشانی کو بھی دور کر دے۔ جیڑا بندہ ای نظریے دے نال اللہ پاک کو چھوڑ کے تے بھاویں اللہ دے نال دوجیاں کو سدیں دے ای شاید نا شرک سمجھ آئی نا۔ یہ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا او ذات او ہے لا یسمعو جرا سندا دا آپ ہے، جیری زبان دے وچ اللہ جیری بولی ہوئے سادہ تا ہون امام الانبیاء آکھو جا صلی اللہ علیہ وسلم جیرا بندہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو دور کول سدیں دے تے آدھے یا رسول اللہ مدد یا علی مدد، حالانکہ آپ علیہ السلام دے زمانے دے اندر لوگ جرے عربی وفد آنے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم تو انہوں دی گال سمجھیں دے ہیں، لیکن سلیمان فارسی جائیں جرے فارسی بولنا لے آندے ہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال توڑے بہ کے زور زور علیہ دے بیٹھے انہیں نبی پاک فرمانے یار میں کو کوئی شاید ہی سمجھ نہیں آنی پئی، کوئی آؤ ادھر ترجمہ نہیں کرو دے دی فارسی دا ترجمہ کر کے میں کو دساؤ۔ ہاں معبود تا او ہوندے جرا ہر کہیں دی ہر حال دے وچ ہر ویلے ہر ضرورت کو
ہر ٹائم ہر زبان دے اندر ہر بولی دے اندر سنے وہ معبود ہوندے جیڑا سارے پردیاں دے وچ دیکھے بھاویں مٹی دے قبر دا پردہ آ ونجے بھاویں زمین دا پردہ آ ونجے بھاویں آسماناں دا پردہ آ ونجے بھاویں پانی دا پردہ آ ونجے بھاویں دیواراں دا پردہ آ ونجے بھاویں کپڑیاں دا پردہ آ ونجے بھاویں اتلی تے تلوی منزل دا پردہ آ ونجے بھاویں ہک جہان گل دوجے جہان دو ونجن دا تے منتقل تھیوان دا تے مرن دا پردہ ان سارے پردیاں دے وچوں سنن تے دیکھن تے جانن والا صرف کون ہے؟ کوئی نبی، کوئی ولی، کوئی شہید، کوئی اپنا تے اوپرا پردیاں وچوں نہیں سن سکتا بھاویں جہان دی تبدیلی دا پردہ ہو جیسے دا بھی پردہ ہو اس وقت حضرت ابراہیم علیہ السلام نے ساریاں گل پہلے چوٹ ماری یسماؤ مسئلہ سماد ہوتے چوٹ ماری کیونکہ او جڑے عراق والے مشرکان انہاں دا ایو نظریہ ہوندا ہے اے جڑے سارے سامنے بت بنے ہیں او یار بتاں دی ایویں عبادت نن کریں دے حضرت مولانا حکیم الامت مولانا اشرف علی صاحب تھانوی اب رحمت اللہ تعالی علیہ مولانا رشید احمد گنگوہی مولانا شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ تعالی علیہ شیخ التفسیر حضرت مولانا حسین علی الوانی رحمت اللہ تعالی یہ سارے مفسرین فرمانن بھئی چہرے ٹائم او خالی بتاں دے او عبادت نہ کریں دے او ابراہیم علیہ السلام دی قوم والے بلکہ او حضرت سیدنا ادریس علیہ السلام دے نام دا انہوں نے بت بنایا ہے حضرت شیس علیہ السلام دے شکل مبارک دا انہوں نے بت بنایا ہے حضرت حابیل علیہ رحمت اللہ تعالی انہوں دی شکل دا جسم دا بت بنایا ہے او سمجھنے ہیں اے جڑے نیک لوگ ہیں اے جڑے شہداء ہیں اے جڑے اللہ دے ولی ہیں تے اللہ دے نبی ہیں اے وقتاً فوقتاً انہاں جسماں دے اندر آ کے انہاں دی نگرانی کرن انہاں دے وچ وڑ کے ساڈے گانیاں کو سن دے پون ساڈے ضرورتاں پورے کرن بعض اوقات جمعراتی دے شکل دے اندر گھراں دے اندر آ کے ساڈے گھراں دے اندر چکر لاون تے رحمت تے برکت والا پیرا رکھ وین ای وجہ دے کول اساں انہاں کو سدے نے آئے پیو نے بھی جو آکھائی اے میرے پیارے بیٹے ابراہیم اساں خالی نہ پتھراں دی عبادت نہ کرن دے بلکہ اے سارے گھراں دے اندر رحمت والے پیرے رکھ وین اج یہ نظریہ ہے کہ نہیں میرے بھائیو یہ نظریہ ہے کہ ہر جمعرات تے جمعرات روحاں آنن تے گھراں دے وچ چکر لا دے اللہ یہ نظریہ کو ختم کرے سو گے نہیں انشاءاللہ کرے سو انشاءاللہ ختم کیونکہ اللہ دا قرآن اور حضرت ابراہیم سونا جوان عذاب ہے علیہ الصلوۃ والسلام اچھا حضرت ابراہیم علیہ السلام نے اے عقیدہ سمجھایا تے اگو فرمایا حضرت ابراہیم علیہ السلام دا گھر کل نکلنا تک اے ترجمہ پورا کروں چاہوں دے بعد بس کرنے اور گھر اے ہک پہلا امتحان اسا پڑھ دیتا ہے بہت سارے 7-8 امتحان آئے حضرت ابراہیم علیہ السلام وہ سارے انشاءاللہ پڑھ سوں یا آبادی اے میرے پیارے ابا جان انی بے شک میرے کول قد میرے کول آ گئے من العلم یو جیا علم لم یأتی کا جرا تیرے کول علم نہیں اے میرے پیارے ابا جان تیرے کول معبودوں کو رنگ کرنے والا علم تا ضرور ہے انہاں کو چھوٹا بڑا بناون والا علم تا ضرور ہے اے ہنر تیرے کول ضرور موجود ہے دنیا جہان دے تیرے کول دا علم موجود ہو سن میں بھی اگر سیکھنا چاہواں تے سیکھ سکنا لیکن دیکھو انہاں علم دی انہاں فناں تے ہنر دی کوئی ضرورت ہے کوئی لوڑ نہیں میرے کول دا آسماناں دا علم ہے تیرے کول زمین دا گھڑا ہویا من گھڑت علم ہے تیرے کول دا من گھڑت روایتاں جڑے پچھلے بزرگاں گل ابا جان تو سندا انہاں من گھڑت روایتاں دے نال تیرا کوئی عقیدہ شقیدہ نہیں بننا انہاں روایتاں دے نال تو جتنے بھی سنن دے اوتے فکر کر لاندا انہاں بتاں دے اوتے کڈاں وی انہاں روایتاں دے ذریعے اے بت تیرے نہیں سن سکدے اس واسطے میرے پیارے ابا جان مالم یاتی کا تیرے کول میرا علم تک کڈاں وی نہیں آ سکدا اے جے دے اوتے اللہ پاک آپ راضی تھیندے اون دے اوتے اے نبوت والا علم آونا لاونا شروع کر دیں فتبعنی میری اتباع کرو تساں میرے پیچھو چلو اہدک صراطا سوی
35 سال دا تھیا کھڑا 30 سال دا تھیا کھڑا ہن تو نہیں میں چپ رہ گیا تھوڑے اگوں جویں تساں میرے کو آدھے آوے میں اویں کرے نامی تھوڑا ہر مشورہ میں سر دوتے رکھے می اکھیاں دوتے رکھے می تھوڑی دیر واسطے تساں میری گال چا منو چا 35 سال میں تھوڑی گال مندا رہیا آدھی کا صراطا سویا ابا تھوڑی دیر واسطے میرے پیچھو چلو تو کتنا دیکھن مزہ دے ذرا تجربہ دا کر گنو اللہ اے حضرت ابراہیم علیہ السلام اپنے جان کو روٹی کھاندے ٹائم کام کریں دے ٹائم گھر کی چار دیواری بڑھیں دے ٹائم وقتاً سفر پہ آندے ویندے اکٹھے گھا شاٹ دے یہ سارے کام کریں دے رہنے ہیں نال اے بھی سمجھیں دے رہنے اس وجہ تھوڑا سا حق بڑھ دے کہ نہیں بڑھ گا اساں پکے توحیدی اور پکے موحد بڑھ کے اپنے شہر علیوں کو یہ حضرت ابراہیم علیہ السلام دی توحید تو سمجھو نا حق بڑھ دے کہ نہیں بڑھ اگر نہ سمجھے سو تو اللہ تعالیٰ پوچھسی کیا مطلب لیا تو اگل بھی تے میں کل تو وہی پوچھسی کیونکہ میں تو پڑھی بیٹھا ہے شاید میں اگر نہ سے سو میں کل پوچھسی یا اباتی او میرے پیارے ابا لا تعبد الشیطان تساں شیطان دی عبادت نہ کرو کیوں شن الشیطان بے شک جرا شیطان ہے کان للرحمن عصیا اے الرحمن تے رحیم دا نافرمان ہے ایندا کیڑا مطلب ہے او زمانے دے اندر ایویں ہوندا ہے جویں ہن پیراں دو جن آویں سارے بڑے بڑے دعوے کرن یار اے فلانے دے تویز ہے فلانے دے جادو ہے فلانے نال ای ٹھیک ہے تے فلانے نال ای ٹھیک ہے اے گھراں دے اندر جنات آن کے لڑن تے بھڑن حقیقت دے اندر اصل جو شیطان کیونکہ کان من الجن ابلیس جڑا اللہ پاک نے فرمایا اوہی جناں دے وچ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے پیو کو آزر کو یہ شے سمجھائی لا تعبد الشیطان مطلب لا تعبد الجن اے میرے پیارے ابا جان تو انہاں دی کیوں عبادت کرنے ابا جان آ کے او ابراہیم تو کہ جا عقل مانتے کتنا سیاਣਾ ہے کیڑا تو سمجھدار تے شریف بندہ ہے یار اے تو کہ جی کملے والی گال کرنا پے اساں جڑے ٹائم انہاں بتاں دے اگوں آن کے جھک دے ہیں کہ ویلے ہاتھ چاہ لینن کہ ویلے اکھ چا مرنن کہ ویلے کان ہلنن چا کہ ویلے والاں کو جھبیاں لینن ساتھ کو اطمینان تھی ویندے جو یار اے ساری سن دے وی پین تے سارے ضرورتاں پورے کرن حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا او میرے پیارے ابا جان اے حقیقت دے اندر آپ نہیں ہلدے کھڑے ہوندے جن انہاں دے وچ وڑ کے انہاں کو ہلندے کھڑے تاکہ تھوڑا نظریہ اے پکا تھی ونجے شیطان انہاں دے وچ وڑ کے انہاں دے سر ہلندے جن آن کے انہاں دے سامنے تھوڑے سامنے آوازاں کرن تھوڑو سانو دس دے تا نہیں لیکن اصل دے اندر او ہوندے جنن ہوندے شیطان جڑا تے زیادہ گمراہ تے خراب کرن اس واسطے میرے پیارے ابا جان ان الشیطان اکثر شیطان تے اکثر بلکہ سارے شیطان تے انہاں دے وچوں جتنے بھی جن نے اکثر جن کانا للرحمن عصیا یہ سارے دے سارے جتنے جنات نے اللہ رحمان دے نافرمان الا ماشاءاللہ اس واسطے اے تو سب سمجھ آ گئی نا کہ جن بندے کو گمراہ کرنے واسطے بھی آنے صرف خدمت واسطے نہیں آتے سارے پیر فقیر جڑے دنیا جہان دے کونے کونے تے بیٹھے تے محبوب آپ کے قدموں میں ایک تویز سے شادی کی ساری بندشیں ٹوٹ جائیں گی اور محبوب آپ کے قدموں میں آ گرے گا یہ سارے دعوے یہ سارے نظریے میرے بھائیوں یہ جنات انہوں نے کم کرن اور شیطان انہوں کو گمراہ کرنے واسطے کم کرن بعض اوقات بندے کو ڈسن بھی لگ پہ جنات ان کی ہوندی وجہ یہ ہے جو اصل جو بندے کو گمراہ کرنے واسطے ہوں پیر فقیر اکثر گمراہ حضرت مولانا اشرف علی صاحب تھانوی رحمۃ اللہ علیہ جنات کے حالات اور احکام انہوں کی کتاب ہے ان لکھا ہوا ہے بھائی جن جہاں ٹائم بندے کے سامنے حاضر تھی کہ آئے نا یہ سمجھو کو گمراہ کرنے واسطے آتا پہ اچھا آخری یاد پڑھوں چاہ یا باتی اے میرے پیارے ابا جان انی اخاف میں بہوں ڈر درانا روزانہ سوچیندہ رانا این مسکا آوے سی تھوڑے ہوتے عذاب من الرحمن اللہ رحمان دی طرفوں
رحمان دا لفظ اس واسطے حضرت ابراہیم علیہ السلام نے بولا بھئی اللہ دی عادت نہیں عذاب دیوان دی، خام خاتے بھی اللہ پاک عذاب نہیں دینا، نکی نکی گال دوتے بھی اللہ پاک جی اساں تساں بھیڑتے لڑ رہے ہیں اپنے گھراں دے اندر، نہ پیو کو دے دیں نہ ماں کو دے دیں نہ بھیڑی بھیراواں کو دے دیں، نکی دی گال تھی وے تے بندہ لڑ بھیڑ ویندے، نہ اولاد کو بندہ دے دے۔ اللہ پاک دی صفت نہیں، اللہ پاک دا او ذات ہے ساری دنیا دی تونے نافرمانی کریں دی پئی ہے لیکن ان دے باوجود بھی اللہ پاک پکڑیندا نہیں، اس واسطے جو رحمان ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا میرے پیارے ابا جان ہن تو ساری زندگی 70 سال تے کو تھی گیا تو شرک دے اندر گزرے نہ نے، اگر ہن وی تے شرک توبہ نہ کیتی تد اللہ دا عذاب رحمان دا عذاب تے دے آوے سی، فَتَكُونَ لِلشَّيْطَانِ وَلِيًّا۔ جڑے ٹائم اللہ دا عذاب آیا تد تو انہاں جناں دے نال کھڑ سے جڑے جن تیرے سامنے حاضر تھی نن۔ اے میں دلیل دے گیا کانا من الجنی، شیطان ابلیس جنہ دے وچوں شیطان دے نال کھڑ سے ابا، شیطان دا لفظ کوئی کہیں کو آکے تو کوئی برداشت نہیں کرنا۔ حضرت ابراہیم علیہ السلام نے گویا ہے فرمائی جنہ دے نال کھڑ سے تو جن ہونے کون ہیں؟ شیطان ہے۔ قال حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا بلکہ آزاد نے کہا اراغب، او میرا پیارا بچڑا، مفسرین نے بڑے قیمتی تقالی لکھی ہیں، او میرا بچڑا جتنی تو ہوں تونی جوانی چڑھے، آج تونی کوئی محلے دا بندہ تیری کوئی شکایت میرو گھین کے نہیں آیا، ہونا نہ پیو اولاد دی وجہ کر پریشان، میرا بچڑا اتنا شریف ہیں تو اتنا نیک پاک ہیں، اپنے کم دے نال کم رکھ دیں، تیری محفل کتنی پاک ہے، گندے لوگاں دے نال تو پاون واسطے تیار نہیں ہوندا، اج تک تیری شکایت میرے نہیں، میرا بچڑا اراغب انت عن آلہتی، اے جرا کوئی مہینہ کھڑ تھی گئے نواں جرا تساں اے نواں عقیدہ تو چھیڑی کھڑے، اے جری نوی گال چھیڑی کھڑے، میرا بچڑا اے تیرے منہ دے اوتے نہیں ڈھکدی، اے تا کوئی بیا گال کریا تا خیر ہی، میں چٹی ڈاڑی والا میری چٹی ڈاڑی تو دیکھے آ بھئی آخر پیو میرا بڑھڑا ہے چٹی ڈاڑی والا ہے، اتنا جوان تھی گیا میں اج تک میں کو کوئی تکلیف نہیں دی، تیرے کھاون دا بھی میں انتظام کریندا رہیا، تیرے پالن دا بھی میں انتظام کیتے، میں تے تیرے خوشیاں دا ہن سوچی ودامی جو شادیاں خوشیاں تیرے کرے ساں تے سیر کو باہر لے جا، اے میرا ابراہیم بچڑا اے تو کیڑا عقیدہ نواں گھڑ کے آ گئے، اے کیڑی عادت تے تے آ گئی ہے، لگدا ایویں تے کو میرے بتاں دا پلوتا کھا گئے، لگدا ایویں میرے بزرگاں دا تے کو پلوتا لگ گئے، اراغب تو جرا نفرت کرنے میرے معبوداں دے کول ایکو چھوڑ دے، یا ابراہیم اے ابراہیم لئن لم تنتہی، حضرت ابراہیم علیہ السلام کو اے آکے آزر باز اوقات دیواراں درمیان دے اندر گزر گئے، چپ رہ گئی تے وقت حضرت ابراہیم علیہ السلام کہنے بھیرا حاران کو پکڑ کے او کو دعوت دینا، کہنے بے چاچے تاروخ کو پکڑ کے او کو دعوت دینا، کہنے اپنے کنبے دے قبیلے دے اندر حال تک دعوت شروع ہے، پیو کو جرے ٹائم پتہ لگ دے جو میں کوئی میرا بھی ہاں ساڑی کھڑے میرا پتر نے ایک شریف ہوں اگو تے بھی بدان لگ گئے، میرے معبوداں دی توہین تے بےزتیاں کرنا شروع کر دی نے، انہاں دے بارے جرا یاد لا یسمع ولا یبصر، یہ سن دے نہیں تے دے دے نہیں، ایو جرے ٹائم حضرت ابراہیم علیہ السلام نعرہ لینے تے کاوڑ لگ دی آزر تو مسئلہ سماعت تے کہ کو کاوڑ لگ دی آزر کاوڑ لگ دی، لئن لم تنتہی اگر تو باز نہ آیا، تائیں عادت نہ چھوڑی، تائیں درس نہ چھوڑے، تائیں بیان نہ چھوڑے، تیرے ہوتے چہرہ نازل تھی نہ پہ رب رحمان دا اعلان اگر ہوتے بند نہ کیتا، لا ارجمنکا
ود میں دیکھو سنسار کرے سا سنسار دا عربی جو مطلب ہے ہوندے او پیو کو پیو ہون آدھا پہ اپنے جوان پدر کو او میرا بچڑا میں چکرے سا ارجمن کا میں دیکھو ایک اچھی جھاد ہوتے کھڑا دے سا چوٹی والی جھاد ہوتے سارے شہر گل جیری چوٹی والی اچھی جاؤ سی تیرے کپڑے بھی لہا انسان تے وہ بالکل الف تلف ننگا چا کرے سا ود سارے شہر والے اپنے نوجوانوں کو سدے سا انہاں دے ہاتھ دے اندر انہاں کو چنجھالے پتھر تے چنجھالے پتھر دیوا کے پہلا پتھر جرا تیرے خدا دی وجہ دے کول تیرے وجود تے لکسیو میں تیرے پیو آزر داو سی اس واسطے سارے شہر والے قوت میں حکم دے سا لا ارجمنک تے وہ چنجھالے پتھراں دے نال چٹوا کے تیرا کیما بڑا دے سا ابراہیم اس واسطے لئلم تنتہی تو میرے انہاں معبوداں دے خلاف تقریراں کرنا چھوڑ دے. ہاں یہ کوئی حالات ٹھیک ہیں غلط ہیں خطرناک ہیں کہ نہیں حالات اساں تو ساں اے جے ماحول دے اندر الحمدللہ سارے مسلمان ہیں سارے اسلام دے دعوے دار قرآن کو منن والے اے جے ماحول دے وچ اساں ڈروں یار بھی مسئلہ ابراہیم علیہ السلام دا بیان نہیں کرنا لوگ فتوی لے سن سارے ہوتے لوگ سب گلیاں دی ٹرن جوگا ہی نہ چھوڑے سن یار ایجا غیرت ہے منن والے کو اساں مسئلہ بیان نہ کروں اور حضرت ابراہیم علیہ السلام دشمناں دا کو مسئلہ کھڑ کے بیان کرنے کرن ہن تساں حضرت ابراہیم علیہ السلام کو بڑسو یا ابے جان ہوں ابراہیم علیہ السلام ہوں اللہ پاک کڈانی ہوں نہ بڑا کہ مسلمان کو ابے جان ہوں انشاءاللہ بنے بس حضرت ابراہیم علیہ السلام نے جڑے ٹائم اے آکھا نا لا ارجمنک اوں آکھائی میں ہوں تے کو سنسار کرے ساں میں تے کو ٹکڑے ٹکڑے کرے ساں اگو تے سنسار ہوں کروایا ہے کہ نہیں کروایا وجر ٹائم اے دھمکی چڑھی ہے نا پیو دی طرفوں حضرت ابراہیم علیہ السلام ڈرے ہم سارے تھوڑے آنگو کہ نن ڈرے عقیدہ سارے تھوڑے آنگو چھوڑا ہانے کہ نن چھوڑا وقت انہوں نے راہ تبدیل کیتی ہے کہ نہیں کیتی وقت انہوں نے جناب کوئی بیا حکمت عملی اختیار کیتی ہے کہ نہیں کیتی وقت انہوں نے دوجا انداز اختیار کیتا ہے کہ نہیں نرمی والا پہلو اختیار کیتا ہے کہ نفی والا تے سختی والا پہلو اختیار کیتا ہے اور جڑے ٹائم گھر دے وچوں پیو نے کڈھا اور حضرت ابراہیم علیہ السلام نکلے ان دے بعد کیری جہاد تے گئے انشاءاللہ اگلے 10 دن اندر کے سارے گانی کرے سوں اللہ رب العزت کا دعا ہے جیرا پڑھا گئے سونا گئے اللہ پاک سب کو عمل کرانی توفیق عطا فرمائے میرے بھائیو اللہ دی قسم دل کا دعا ہے کہ کرو اللہ پاک سب کو قرآن دے نال جوڑے بس قرآن ہی وہ غیر نصاب ہے آخرت تے دنیا دا جیرا ساری کامیابی کا نصاب ہے اور قرآن تاں سمجھ آسی جو میں جو پڑھا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ وَأَنذِرْهُمْ يَوْمَ الْحَسْرَةِ إِذْ قُضِيَ الْأَمْرُ وَهُمْ فِي غَفْلَةٍ وَهُمْ لَا يُؤْمِنُونَ تو سمجھ آئیے یہ شاید سمجھ نہ آسی کیونکہ تو عربی نہیں جان دے ان دی سمجھ تاں آسی جو میں تھوڑا ترجمہ دسے سا اور تفسیر دے حوالے نال تو دسے سا اور میرے بھائیو اس وقت قرآن دا جی میں تلاوت ضروری ہے ان قرآن دا ترجمہ سمجھنا بھی ضروری ہے ہن تسا یاد تا نہیں کر سکتے لیکن کن اللہ پاک نے بھی سنتا سنتے رہے نا کل قیامت علی بار میرے ماما بھیڑیاں اللہ پاک کو اکسن یا اللہ کیسے گھنا ہے اللہ پاک کوئی سی یا اللہ تیرا قرآن سنتے رہتے ہیں بڑی محبت دے نال باندھیا سے اور قرآن سن دیا سے اساں انہاں دے وچوں نہ سے جڑے قرآن دے مخالفت کرنے ہیں یا اللہ اساں تو قرآن محبت دے نال بیٹھ کے سن دیا سے یا اللہ اساں تو قرآن عالیاں دے نال جڑیا سے آج دنیا دے اندر کون مشہور ہے جڑا سب تو زیادہ قرآن بیان کریں دے حضرت ابراہیم علیہ السلام نے میری اللہ دی توحید بیان کیتی ہے آج دیکھن کہیں کو آکھو نا اپنے نام دے نال توحیدی لکھو تو سا لکھ سوچا توحیدی جتنے بیٹھے ہوئے انشاءاللہ سارے شہر والے میرے لکھ سن لیکن کچھ حسن داڑیاں والے جڑے نہ لکھ سن توحیدی کیوں وہ حسن توحیدی اے ایک جماعت کا نام ہے اور یہ سب خوشی ہے الحمدللہ ثم الحمدللہ جی حضرت ابراہیم علیہ السلام توحیدی ہننا اساں بھی انشاءاللہ اللہ دی توحید بیان کرنے لے توحیدی ہیں اور انشاءاللہ میرے سارے شہر والے مرد بھی عورتیں انشاءاللہ توحیدی ہیں اللہ پاک انہی دے توحید دے سب کو زندہ بھی رکھے اور انہی دے سب کو موت آئے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین اللهم صل على